حالے پچھلے دن کانفرنس ہوئی فیصل آباد، اوتھے میں ایک نظم پڑھ کے آیا، او دے ایک دو شعر عرض کر دے، میں حضرت صاحب کا خطاب شروع ہوئے گا۔ اوے سی بلے بلے مومنو کوڑے دے پجاریو، بلے بلے اوے بلے بلے مومن، ایک ہوندا ہے مومن، ایک ہوندا ہے مومن۔ او سویرے اٹھ کے روز رندا پھردا ہے، روز رندا۔ ایک مومن، ایک بولو تواڈے وچوں بھی کوئی ہے تے اللہ اس نوں بھی رکھنی نصیب فرمائے۔ ایک مومن، ایک اس واسطے بلے بلے مومنو کوڑے دے پجاریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو، بلے بلے۔ عرض کیتا جیڑا کوڑا جیڑا تاڈے والا کوڑا کیویں کربلا چوں نسیا، اتھوں کیویں بچیا تے کنے سانوں دسیا۔ اے تاڈے والا کوڑا کیویں کربلا چوں نسیا، اتھوں کیویں بچیا تے کنے سانوں دسیا۔ اوے جھوٹیو جھوٹیو فراڈیو تے وڈیو مکاریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو، بلے بلے مومن کوڑے دے پجاریو، بلے بلے۔ اے کوڑے کولو منگدا اے ذرا بھی نہیں سنگدا، رب کول کچھ نہیں عقیدہ اے ملنگ دا۔ آخو استغفر اللہ۔ کیوں جی ہے نا ان گل؟ اے کوڑے کولو منگدا تے ذرا بھی نہیں سنگدا، رب کول کچھ نہیں عقیدہ اے ملنگ دا۔ اے دوزخ دے دمبے او جہنمی انگاریو، بلے بلے دوزخ دے دمبے او جہنمی انگاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو، بلے بلے۔ اوے پانی دی سبیلا لا اماماں نو مناندے ہو، گلی حلیم نالے کنڈے بھی سجاندے ہو۔ پانی دی سبیلا لا اماماں نو مناندے ہو، گلی حلیم نالے کنڈے بھی سجاندے ہو۔ سب کچھ رگڑی جاندے ٹھڈ دے پجاریو، بلے بلے اوے بلے بلے مومنو کوڑے دے پجاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو۔ کیڑی کیڑی گل دساں تاڈے میں پیار دی، بھنگ بوٹی رگڑ دے او شاوا جی متار دی۔ کیڑی کیڑی گل دساں تاڈے میں پیار دی، بھنگ بوٹی رگڑ دے او شاوا جی متار دی۔ چرسیو چرسیو افیمیو تے جانیو جواریو، بلے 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 مومنو کوڑے دے پجاریو، گلوکار ناچیو تے وڈیو مداریو، بلے بلے مومنو کوڑے دے پجاریو۔ اللہ مومن بنائے، اللہ مومنوں مومن بنائے۔ آپ آمین۔